اوہ تاں شر شر کر گیا وا، پتا نئیں ہن۔ چل دیکھدے آں ایہنوں کی ہویا ہن۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ صفدر کل شامیں واپس آ گیا اسلام آبادوں۔ پتا کر کے آنے آں اوہدا وی کی رپورٹ شپورٹ آئی اے، چیک اپ وغیرہ کرا کے آ گیا سارا اوہ۔ رحیل نوں میں فون کیتا وا، اوہ وی آندا ہونا۔ چلدے آں اوتھے، ہن ملاقات ہوئے گی اوہناں نال۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ راتیں ہلکی جیہی بارش ہوئی اے تے اوہدے نال موسم جیہڑا نا بڑا سوہنا ہویا اے۔ صبح صبح بدل شدل تے ختم ہو گئے آ، سورج اج نکلیا ہیگا دنے۔ کل دوپہروں بعد نا بدل آ گئے سیگے تے سورج جیہڑا نا لک گیا سی، چنگی ٹھنڈ بن گئی سیگی۔ ادھروں آنا، بلب دے سامنے کر دے۔ سمجھ وی آندی اے۔ اک لکھی ہوئی انگریزی، دوجی اینی بریک۔ ہاں۔ ایہہ جے حاشیے لائے نئیں ہوئے، ایہہ حاشیے لگے تے اتے پہلے نمبر تے لگے ہوئے۔ ایہناں دی سمجھ آندی نئیں وی ایتھے رولا۔ میں تاں سمجھ آئی سی، میں کہیا وی آہ بریک رہ گیا، ادھروں موٹا ہوئی۔ میں کہیا ایہی وی ہویا پیا کم۔ رحیل، بس کر۔ اسلام آباد ریڈیالوجی کلینک ہے، لیب۔ ایہہ ہاں۔ اچھا، 18 تاریخ نوں آپریشن آ، 18/1/2023 نوں۔ صفدر دی رپورٹ اینی صحیح تے کونی ہیگی، پر فیر وی رب اوہنوں صحت دیوے۔ پہلے مہینے اوہنے 18 تاریخ نوں جانا ہن آپریشن کران واسطے۔ باقی فیر دنے ملاں گے تے گل بات کراں گے اوہناں، ہور جیہڑی ڈیٹیل ہوئے گی۔ صبح صبح ایہہ ستا اٹھ کے آیا سی، زیادہ اسیں ایہنوں پھرولنا مناسب نئیں سمجھیا۔ ہن چلدے آں ماموں گھر، ایہناں گھر کھڑی اے نم، اوہدے کول پتے چاہیدے سانوں صبح صبح، اوہ لے کے جانے گھر۔ ماموں ہوناں دا گھر بندا پیا وا۔ پہلوں تے نم تھلوں توڑ لئی دی سیگی، پر ہن آپشن ہے چھت تے کھلو کے نال نا توڑن دا۔ آہ لگی ہوئی نم۔ نال نال چلے ہن اسیں شہر۔ ادریس نوں وی میں کہیا سی آ چلیے، ادریس کہندا میں نئیں جانا ہیگا۔ ایہناں نے ویلڈنگ کوئی حویلی نا، اوہدے واسطے گیٹ بنانا وا۔ چلدے آں، جا کے سامان وغیرہ لے کے آندے آں۔ چلے آں اج، کار تے چلے آں اج۔ کسے ہور نے وی جانا، آپاں ای دوواں بس؟ Hold me close till I get up. Time is barely on our side. بلاؤن واسطے سانوں ادھا گھنٹہ لگ جاندا سیگا۔ تے ہن اسیں 20 منٹ، 7، 10 منٹ لگدے آ۔ 10 منٹ چ اسیں گڈی ٹوک رکھیے نا، تے پتہ نہ لگے۔ ایہہ بن گیا گول چوک۔ نہر دب تی تلے اگلیاں نے۔ ہیں؟ نہر تلے دب تی، ایہہ پتہ ای کوئی نہر سی ایتھے۔ ایتھے پے گئی اجے اک تہہ ہور، ہے نا؟ اچھا، ختم نئیں پے گئی۔ ہاں۔ لگیاں لگیاں، فٹ پاتھ بننا پیا۔ یاد کرے۔ اج اتوار ہے نا؟ یاد رکھیں، کنڈ لے جانا یار لازمی۔ کنڈ تے لے کے جائیں گا، توں لنڈا دیکھ کنا لگیا پیا سائیڈاں تے۔ 1000 میرے واسطے وی کڈھا لے، فیر کر لاں گے آپاں۔ ہیں؟ آہو۔ تن ATM پھر لئے، پر اجے تک پیسے کوئی نئیں نکلے ہیگے۔ آہ چھوٹے پیس کی کرن نوں؟ کیہڑی آ ہن؟ ہیں؟ نئیں، 7 فٹ، 7 فٹ بھائی۔ نہ، ہیں؟ نہ، نہ، ایداں نئیں نا، اسیں اک پیس پاؤنا وا نا۔ ہاں، تے اس طرح ای ہوندی نا، میں تینوں دساں اک منٹ نا۔ ہاں، ہن 4 فٹ ہوندی اے۔ 2 فٹ ہوئے گی ایتھوں، ایتھوں کٹ ہوئے گی، ایتھوں نالوں کٹ ہوئے گی۔ ایہنوں سینٹر چ کٹاں گے ایتھوں۔ ایہنوں ایتھوں۔ ہاں، میں دو چادراں جوڑنیاں پینیاں تاں۔ بھائی، توں لے ٹوٹا 4 فٹ دا لے۔ ٹوٹا نئیں ملدا پیا۔ اسیں تینوں باہر لبھن ڈئے آں۔ آہ سامان آ۔ تے اوہ چادر کھڑی اے، اوہ چادر کھڑی اے۔ ہور کجھ لینا ہن؟ کجھ ہور لینا کہ بس بتھیرا؟ 1350 دا؟ جی ہاں۔ اچھا۔ ہاں۔ اینگرو یوریا والا وڈا۔ ہاں۔ اوہ سجے وے 5500 دا۔ 5500 دا؟ ایہہ جو ہوندے 10 کلو۔ اچھا، اوہدے چ کنی ہوندی اے؟ اوہدے گچھی؟ ہاں۔ گچھی کوئی بہت ہوندی اے، 150 گچھی ہوندی اے۔ گچھی دکھاویں چا کے۔ گچھی دکھا اورے۔ آ لے بھئی۔ دیسی لال پوری بس چھوٹا۔ آ تن گچھیاں۔ صحیح ریٹ لا گچھیاں دے جدوں۔ دے بھئی، 15۔ 30 لاکھ وچ گھننی اے تاں۔ 30 گچھیاں دے دے۔ ریٹ دس، ریٹ پہلے، ریٹ۔ ریٹ پہلے مکا ساڈے نال۔ وڈی اے نا۔ رتا پیاز۔ رتے دا تاں فیر ای پتہ لگے گا جدوں بنے گا تے۔ کدھر گیا اوئے؟ آہ گٹو کہندا 1300 دا۔ ہاں، بہت مہنگا اے۔ اینگرو یوریا۔ کوئی ہے ای نہیں مالک دکان دا۔ اینی مہنگی پنیری لے کے لائیں گا، ایہناں چوں پٹے تے سستے ہو جان پیاز۔ پنیری دے پیسے وی نہ پورے ہون۔ پنیری والے پیسے وی نہ پورے ہون تیرے۔ کس طرح لسن؟ تے اوہ پچھلا لسن، اوہ دیسی؟ جی۔ دیسی لسن؟ دیسی لسن 150 روپے کلو۔ آہ کداں؟ ایہہ 80 روپے پائیا۔ اچھا، اوہ کر دے۔ کتنا؟ لسن ادھا کلو کر دے۔ ٹماٹر وی کریں ادھا کلو۔ توں وی لینی کجھ؟ گونگے دے بوٹ نہ دیکھ لئیے۔ کتنے پیسے ہو گئے؟ 210 روپے۔ 210؟ ہیگی کوڑی اے نا؟ کھا کے چیک کرو۔ کھا کے چیک کرو، میں مرنا کھا کے۔ ایہہ کوڑی نکلی فیر۔ ادھا کلو کر دے۔ چھری تے کوئی تیز لے لا۔ ٹماٹر کس طرح اے؟ ٹماٹر 100 روپے۔ ٹماٹر نہیں سستا۔ ٹماٹر دا اوہی ریٹ۔ سبزی وغیرہ لیا کے نا ساری میں رکھ تی اے گڈی وچ۔ فانی ہجے پچھے نا پنیری لیندا پیا گنڈھیاں دی۔ اسیں نا 2008-9 دے وچ کتے گنڈھے لائے سیگے۔ اوس سال نا گنڈھے جداں ہن نہیں مہنگے، ایداں ای گنڈھے مہنگے ہو گئے۔ اسیں پنیری لئی 2400 دی، لے کے لائی، لا کے تے جدوں گنڈھے پٹے نا، تے سارے گنڈھے ہو گئے سستے اودوں، سارے گنڈھے وی 2400 دے نہ ہوئے۔ جیہڑی توں گوڈی شوڈی کیتی یا محنت کیتی، اوہ ساری وکھری۔ ٹرالی دے پچھے پچھے ٹرے جاؤ۔ راہ دؤ گا کسے نوں تاں ای۔ ڈاکٹر نے آرام کرن دا کہیا، توں کم کردا پھردا۔ ٹھیک اے جناب۔ میں آرام کیتا تاں فیر سارا ای کم ہو جانا۔ ہاں۔ پیاز اسیں لینے سی شہروں، اسیں کہیا وی ایتھوں ٹھیک لگ جاندا ریٹ پنڈ دے وچوں۔ کوئی 300 والا وی پھردا سی 5 کلو۔ آہو۔ 300 دے 5۔ 100 گرام، 350 دے۔ ہاں، ہو جانا۔ توں ساڈے جن کھل پٹ لئی ساڈی توں تاں۔ توں دیو ووٹ، جتاؤ ہور نون لیگ نوں۔ جو ووٹ ہور عمران خان نوں۔ آ پھڑ۔ ایہہ بہتے بندے نیں یار۔ بہتے برابر ای اے دوویں تقریباً۔ نہیں یار۔ آ لے، آ لے، لے بھائی۔ ساڈے منے کول لاہیں سامان۔ توں وی لینا وا؟ کریلے کرایہ لے لئیں۔ کرایہ نہ لے لئیں ایتھے۔ کرایہ کوئی نہیں، منا کہندا فری آ۔ آ پھڑ ہتھ توں پھڑ۔ آ وزنی کھلو جا محمد، دنا تینوں۔ کی رہ گیا؟ بلب رہ گئے۔ ہور تیرے تھلے کوئی نہیں پیا سامان؟ نہیں، تھلے کوئی نہیں، اگے جلیبیاں پئیاں بس۔ آ جو پئے آ۔ کی؟ ہور؟ بس پورا ہو گیا۔ تھلے۔ کچھ نہیں ہن۔ بس ٹھیک اے، چل جان دے، ٹھیک اے فیر۔ اوہ شروع کرنا، گیٹ بھیج دے، اینوں سدھا کرنا۔ کیہنوں سدھا کراں؟ دروازے نوں۔ چل توں بھیج دے گیٹ۔ پہلے ایہہ لگنے آ کنڈاں دے وچ نا۔ اچھا۔ کول نا دکان تے اج کل کم ہیگا زیادہ تے رات نوں وی کم کرنا پیندا۔ تے دو بلب میں اضافی لے کے آیا ایتھے لگان واسطے دکان دے وچ۔ اگے اوہ پچھے وڈا بلب لگیا ہویا وا، پر روشنی اوہدی نا پوری نہیں پیندی ہیگی۔ بڑا بلب نا اودھروں اتار کے ایدھر لگا داں گے، ہولڈر ٹٹیا ہویا آ۔ تے جیہڑا دوسرا لال بلب لے کے آیا، اوہ ایتھے لمکاواں گے۔ ایہدی روشنی نا مٹھی تیز وی ہوندی اے۔ پکھے دی تار کڈھ کے نا میں ایہدی لا تی بلب دی۔ بند ہو گیا فل، آ ڈم ہو گیا ایہدے۔ بلب نا ہجے ہنی میں لا کے ہٹیا واں تے لال بلب جیہڑا نا اوہ تے شر شر کر گیا وا، پتہ نہیں ہن بٹن خراب ہو گیا یا بلب خراب ہو گیا وا، چلدا کوئی نہیں ہیگا۔ دیکھیا ہنی، کوئی نہیں بلدا، بند۔ ایہدا کم تے ہو گیا۔ اسیں تے کر لئیے نا لال روشنی تے کم۔ چل دیکھدے آں ایہنوں کی ہویا ہن۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ، تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔ کم ہے کافی زیادہ تے اج راتیں کراں گے کوئی 10، 11 وجے تائیں کم، تاں جا کے کوئی نیڑے لگے گا۔